بس میں نہ خطبہ پڑھنا ہے، میں مصاحب شروع بھی کرنا دو زخم امت بتول نو ای ہو جا دیتے جن زخم نال بتول دنیا تو ٹر گئی۔ چٹیاں داڑیاں ویکھ کے میں گفتگو شروع کر دیتی ہے، میں مصاحب اپنی ماواں بہناں دی صدا پڑھدا پیا۔ دو زخم امت بتول نو ای ہو جا دیتے جن زخم نال بتول دنیا تو ٹر گئی۔ چاچا جی پہلا زخم حسن شہید کیتا نے، حسین دے ممبر تے کھلوتا جھوٹ بولا لانتی ہوا موسن نال وڈی تکلیف میڈیسن نو اے ہوئی اے جنا 15 بندے بغیر اجازت میڈیسن دی حویلش داخل ہوئے نا علی دے ڈہندیاں میڈیسن دے ڈہندیاں علی دے گل وچ رسی پائی نے۔ 3 گھنٹے وارث نو چھڑے نی رہی، 3 گھنٹیاں تو بعد ایک مسلمان دوجے مسلمان دی بات سے ویکھ کے ایک عام دی مستور ساڈا راہ روکی کھڑی اے، اس کتے تازیانیاں چاہے تازیانہ میری سین دے ہاتھ رکھے، چاچا جی ممبر دی قسم منہ دے باہر زمین تے جھڑی اے، ولا اٹھی تے رو کے اے بابا میں تسبیح کیڑے ہاتھ نال پڑساں، بسم اللہ کرا میں تسبیح کیڑے ہاتھ نال پڑساں، زمین تے جھنیے تے رو کیا دیا میں کو فضا بہن سہارا دے آیا وین نبی جی دھی دے، بی بی آدیا میں اٹھ نہ سنگ دی میرے پہلو تے آج لاگ گئی ضرب شدید، بی بی آدیا میں کو گھین وانج پیو دی کبر یو تے ہاتھ ناف کے میں اجڑی دے، میں دس آوان آج تھی گیا ہے میرا موسن پتر شہید، علی غسل و کفن کروایا ایک وین کرنے علی راج رنین، بی بی آدی یا علی راندہ کیوں ہے سیدہ دزارا، او وقت یاد کر جدا تین ڈولی میڈ گھر آئی آئی، تیرا بابا دی علی میڈا پتر کوئی نہیں میڈی کو دیئے زارا میڈ دی نہ سمجھے اللہ دی امانت سمجھے سیدہ دا جیو محمد امانت دیتی آئی ہے جو میں واپس نہیں کی تھی، سیدہ دا میں نے گھر